سیدی مرشدی یا نبی یا نبی، سیدی مرشدی یا نبی یا نبی، اللہ دیاں ساریاں صفتاں دا مضمون محمد عربی ہے، اللہ دیاں ساریاں صفتاں دا مضمون محمد عربی ہے۔ کل دین اسلام شریعت تے قانون محمد عربی ہے، کل دین اسلام شریعت تے قانون محمد عربی ہے۔ سیدی مرشدی یا نبی یا نبی، سیدی مرشدی یا نبی یا نبی۔